نکا نمبردار۔ جی۔ پہلے کوئی صحت خراب رہی ہے؟ بڑی صحت خراب رہی ہے۔ چوکھے دیہاڑے ہو گئے؟ آ پنج چار دن ہو گئے، بڑا بیمار ہو گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ موقع تے ڈاکٹر کول ہی گئے کہ ایویں پیاں؟ ایہ جھنگ ہسپتال آ گئے۔ اچھا۔ بڑیاں دوائیاں کریندے کھڑے۔ اچھا۔ طبیعت سیٹ نہیں ہوندی پئی۔ تے اتھے کوئی چیک اپ ہی کرایا ہی؟ یکے چیک اپ کرایا نے، یکے کمرے بھوایا نے۔ آکسیجن ہی لایا نے۔ تے او یکے کمریاں تینوں کیوں بھوایا نے بھائی؟ بہوں خرچہ کے سارے صاف کر چھوڑ۔ نہیں، کہیں کائی دوائی تے کہیں آکسیجن تے کہیں نکلے دوائی تے کہیں، بڑی پریشانی ہے۔ اچھا۔ بڑا بیمار ہے۔ ہن کیا حال ہے؟ بس ہن کوئی دسیا نے۔ آ کولا جی دا۔ توں مڑ چاہ نال پیمپر کھادی رکھے؟ نہیں، نہیں، کولا بھی ہا، کوئی دسیا نہیں، او کھاندا پیا۔ اچھا۔ دعا کرو تو شنکر پاک خیر پیا کرے، وال ہو ونجے۔ اللہ۔ پچھلی حالات مڑ کے بنسی؟ بس ہن مک ونجے تے مڑ پچھلی حالات دا مینوں کی پتہ، پچھلے پے نہیں پیسے۔ وسیب اچ گھاٹا تے ہے ہی۔ پر ہر بندے نال گھاٹا، جیویں تہاڈا میرے جی مول بنائی ہوئی بھین نال نہیں۔ ہور کوئی گولی شولی تینوں دتی نے؟ دتیاں نے، اگے نشہ نہ آندا، نیند آندی کائی نہ، آرام دے سکون دیاں گولیاں دتیاں نے۔ اوہے گولیاں تے تینوں اگے ڈیندیاں رہیاں، تاں تے توں بیمار ہویا، مڑ اتھے ہی اوہے کھا تے آ گئی۔ بس اتھے ڈاکٹر ہے، اوہے ڈاکٹر دیا پتہ تے پچھے ہی اوہے ملیاں تے اتھے لیندا پیا۔ اچھا۔ میں تو اوہے لیندا پیا۔ کوئی کیپسول، کوئی اگا پچھاں؟ کیپسول دتے نے بلا دے، دے دے ہن، کوئی ساڈی بھی ٹپدا، کوئی ٹپدا ہی نہیں۔ تے مڑ اتھے اپنا علاج ہی کریندا رہیا کہ او مریضاں دے بوڑے چن کے کھاندا رہیا؟ نہیں، علاج کریندا خود تو اپنے۔ اچھا۔ ہاں۔ ہن کوئی طبیعت ٹھیک ہوئی ہے؟ جی ہن ٹھیک ہوئی ہے، ہن سیاݨ ہی تہاڈی ہن ہوئی ہے، جے آ دوائی لیا نا۔ اچھا۔ اگے میں تہاڈی سیاݨ ہی کائی نہیں، ہن تے جیڑھا بندہ آوے میں سیاݨ لیندا۔ ہاں، اگے تو کول کتا ٹپیا تاں نہ بھاؤ پانی تو دتی آ۔ واہ، مڑ طبیعت جنہاں خراب آئی۔ ہاں۔ جی۔ ہن میں جانا طبیعت تیری کو ٹھیک ہے؟ نہیں خان صاحب، بڑی ٹھیک ہے، ہن تاں ول گل ہے۔ اچھا۔ ہاں، تے تیری صحت میں نظر آندی پئی ہے۔ بھائی جیون خان آیا بیٹھا بھرا میرا۔ اگے پتہ نہ ایہہ لگدا؟ نہیں، اگے تیری منجی تے کوئی بیٹھا رہیا، تینوں کوئی پتہ نہیں۔ کوئی پتہ نہ رہندا، کیت بھائی اٹھی ویندا۔ تے اداں ڈانگی تے چنگے ٹپدے ہن۔ بس مڑ ہن تے ساڈی نکی تو پچھے حالات کوئی نہیں۔ نہیں، نہیں، اللہ خیر کریسی، توں ٹھیک ہو جاسیں۔ دعا منگ۔ رات خیر کر، ہن بخار شخار کوئی، میں آرام ہے سوں۔ جی ہاں۔ تے ہن اگے نالوں صحت ہی پرتی ہوئی ہے۔ نہیں، ہن اگے نالوں ٹھیک ہے۔ دعا منگ، میں مڑ آواں، اچھا ٹردا۔ تے کئی پرہیز ہی دسی نے؟ جی صاحب، دسیاں نے پرہیز سے۔ گونگلو روکے نے، مولیاں۔ وڈا گوشت روکیا نے۔ اچھا۔ آلو روکے نے، بھائی، بادی والی شے کائی نہیں کھاونی۔ اچھا۔ آ پالک جیڑھی بھیڑی ودن نے روکی نے۔ اچھا۔ آ دال مساں دی روکی نے۔ اچھا۔ ایہہ ہر شے تے روکی نے تے تو کھاونی کے شے؟ با کہنے چوچے دا گوشت جیڑھا ہے نا، یخنی بنا کے۔ واہ، واہ، واہ۔ دیسی دا او لئی رکھ کے صحت والوں وچ۔ او چوچا تاں ساڈے واسطے، تیرے واسطے تاں چوچا ہی ڈھور ہویا۔ نہیں، چوچے میرا سردار صاحب ہک دو پھڑ لیا میں دے۔ اچھا۔ اگے ہک دو دے گیا ہے۔ اے تیرے پشاور دو ترے پھدے نے، ہک بانگ ہی دیندا ہی۔ ایہہ دتے نا میں۔ وہ دتے سی؟ بول کے پھدے نے، بہن دے وی پھدے۔ اچھا، چلو، توں تاں ٹھیک ہو گئی۔ ہاں، میں ہن خیر ہے۔ چلو، اللہ خیر کرے جی۔ اہمیت نہیں ہے، رضائی رکھیے تے اللہ خیر پیا کرے۔ جدوں گھر آ جاویں، ہن وسیب والے نال لڑسیں بھڑسیں تے نہیں؟ نہیں، توں دعا منگ، مینوں خیر پیدا ہے، کوئی آوے ودا میں ایہدے نال حالت ہوئی ہے، ایہہ کہیں نوں ویکھسی سہی تے سرے منہ نال آکھسی، آپے تہانوں گناہ ہوسی۔ ہاں، ایہہ تاں ہاں۔ کسے نال لڑنا نہیں۔ جتھے میری حالت ہوئی ہے، میں کہیں نال ہتھ کھڑا کرنا ہی کوئی نہیں۔ تو کرنا ہی کوئی نہیں۔ میں تاں اگلے جہانوں ہتھ کرے۔ ایہہ تاں تک توں بیمار ہویا جیڑھا کاوڑ کرے نا۔ بس۔ ہاں۔ شریک دا چائی مچکائی رکھیا، میں تاں کاوڑ اگے کری نہ کیتی۔ تے ہن کوئی پچھوں شریک آیا ہی یا چائی مچکائی رکھے؟ او جی تاڑیاں مریندے بیٹھے، بس کھائیں نکل ونجے۔ جند۔ جند۔ اللہ خیر کرے، تیری اتھے نہیں نکلدی، تیری اللہ کریسی تے اگاں گھر نکل۔ گھر نکل۔ بس دعا منگ، میں وطن تے میں لے ونجو۔ وطن تے اپڑ جاسیں خیریت نال۔ تے مینوں لئی وی ونجو، میرا ہسپتال۔ تے اے وطن تے توں جاسیں کسے سواری تے کہ بس تے مگروں پھلکا بدھا توں بنم سے؟ نہیں، جتھے صحت ہے۔ اچھا۔ میرے واسطے کوئی گڈی لایا ہو، جیڑھی اتھے میں وڑاں تے توڑ میں نکلاں۔ گڈی تیرے واسطے لایا؟ ہاں۔ توں تاں صابن دانی چ لگا ویسے، گڈی دی تینوں کئی لوڑ؟ نہیں، صابن دانی میں نہیں ونج سکدا۔ ہاں، شاپر اک آدھ کہیں بندہ لٹکا لے۔ ہاں، شاپر وچ تینوں بندہ پا سکدا، پا کے لئی جاوے، تیرا چوکھا وجود ہے، جیڑھا توں کیپسول ہی سینوں کر کے چائے نا۔ ایہو جیہے بندے کول شاپر وچ ہوواں تاں مڑ میں سکون دا لے ویسی۔ لے ایہو جیہے بندے دے نال توں۔ میں تاں میاں حاضر ہاں۔ جی ہاں۔ میں اج وی حاضر ہاں، جے سال پچھے آکھیں تاں ہی ودا رہساں۔ ایہدے تاں نال ودوں میں تاں لکھنا پمسی 1/20 بندہ۔ ہاں۔ اللہ خیر کرے، اللہ تینوں صحت دیوے، اللہ تینوں زندگی دیوے۔ ہاں، دعا منگی میں۔ کاوڑ نہیں کرنی۔ میں کاوڑ زندگی کسے نال لڑنا نہیں۔ نکا نمبردار ہو۔ میں منا تے منی، میں کہیں نال غصہ کریساں نہیں، کوئی کدائی بیٹھا رہے۔ بس مڑ توں ٹھیک ہی ہووے۔ او نکا نمبردار، ہسپتال وچ تینوں لے وینا میں۔ جی۔ ہاں۔ تیرے کول جیہڑے کوئی گل کرے، آکھ میرا سائیں محسن ملاح۔ جی جی۔ سمجھ آئی؟ تینوں شریکاں بڑا پچھاونا اے۔ میرا ناں تاں لوے تاں کتا ہی کہیں نہ وڈھیندا ہویا۔ کتے کی ہے بھائی؟ جی ہاں۔ اللہ خیر کریسی بھائی، توں گول بھائی۔ رب دی ذات شالا خیر کرے۔ رب دی ذات شالا خیر کرو۔ اللہ تینوں شفا دے، نمبردار نوں رب دا شفا دیوے۔ ہاں۔ اللہ سکھاں نال رکھے، اساں ہک دو دن ہن آئے ویندے، تے ہک دو دن تے تیری چال ہی نہ منجی۔ اتھائیں پیا ہی نہ رہیا کر، کوئی جلدی ول ہی ہو۔ ٹھیک ہے، اللہ کرے، دوائی پرے توں دیندا پیا، اوہ اگلی دیندا پیا۔ ہاں جی۔ ڈاکٹر توں پچھیا نے، دوائی اگلی دیندا پیا کہ پرے تے دیندا پیا؟ ساریاں دیسی تینوں۔ ٹھیک ہے، کہیں جو تاں خدا شفا ہی دیسی۔ تے توں فرمائش نہ کیتی کر دوائیاں۔ نہیں، میں تاں ہک دو واری کمیس دسی، میں تاں کائی گل نہیں کیتی، میں کہیا میری بھین کائی سکون دی دوائی دیا۔ جی، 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 بھین سدیسیں تاں کائی تے جرم۔ بس ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، اللہ خیر کرے جی۔ اللہ خیر کرے، بس ٹھیک ہے۔ مہربانی نکا نمبردار۔ خیر ہوئی، وسدا رہے۔ ٹھیک ہے۔ خیر ہوئی۔